السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ اج دا ساڑا سبق سورۃ الفیل دے بارے چ ہے، اسے ترجمہ اور مختصر تفسیر ہو سی۔ سورۃ الفیل شروع کرنا تو پہلے اس دا پس منظر دسنے ہیں کہ عام فیل حضور صلی اللہ علیہ وسلم دی پیدائش بھی ہوئی، اور یہ ایک معجزے دے طور تے واقعہ پیش آیا ہے۔ واقعہ کی ہے یا بھئی ابراہا یمن دا جڑا گورنر ہے اس ایک عبادت گاہ بنائی یمن وچ کنیسہ، یعنی خانہ کعبہ چ لوگ نہ آن حج کرون، اتھے ہی اس دے عبادت گاہ وچ عالی شان عبادت گاہ بنائی اس اتھے وہ عبادت کرون۔ اور اس باوجود قریش والے جڑے وہ خانہ کعبہ دی عظمت اور اس دی بندگی کریں دے، تو وہ پھر قریش والے اتھے ہی ہوندے مکہ چ حج وغیرہ کرنے واسطے۔ تو اس گلے تو انہوں کافی غصہ آیا، اور ایک ہے کہ قریش دے ایک ہی بندے اتھے جڑا پخانہ وغیرہ کیتا، اس تے غصہ ہو گیا، اس آ گیا بھائی میں خانہ کعبہ نو نعوذ باللہ ڈھا چھوڑے سا، بالکل ختم کر چھوڑے سا۔ پھر ہاتھیاں دے ایک لشکر تیار کیتا، اور بھئی ہاتھیاں نال اسی ویساں تے خانہ کعبہ دے جڑے پلر وغیرہ نو اس نال سنگلیاں بن کے چھکساں دے خانہ کعبہ جڑو ہی ختم ہو گیا سی۔ پھر مکہ دے طرف روانہ ہویا، تے راہ وچ جڑے عرب دے قبائل انہاں اس نال مقابلہ کیتا پر شکست ہوئی۔ اللہ رب العزت معجزہ وکھانا ہے کہ انساناں دے ہتھوں حفاظت دے بغیر پرندیاں دے ہتھوں اللہ رب العزت اپنے گھر دی حفاظت کیتی ہے، تے اس دے بارے چ اس دا واقعہ ذکر ہویا اس سورت وچ۔ اور اسی سال وچ حضور صلی اللہ علیہ وسلم بھی پیدا ہوئے اس واقعہ تو چند دینا بعد۔ اور کچھ روایتاں ہونیاں کہ 50 دیڑیں بعد حضور صلی اللہ علیہ وسلم دی پیدائش ہوئی، اور کچھ روایتیں یوں کہ حضور صلی اللہ علیہ وسلم دی پیدائش فوراً بعد ہی۔ شروع کرنے ہیں سورۃ الفیل دا ترجمہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الم تر کیف فعل ربک باصحاب الفیل، کہ تسا نہیں ویکھیا کہ سواڑے پروردگار یعنی سواڑے رب اصحاب فیل نال کی کیتا، کی حشر کیتا اصحاب فیل دا۔ الم یجعل کیدہم فی تضلیل، اور انہاں دی جڑی تدبیراں ہیاں، انہاں دے جڑے ارادے یعنی خانہ کعبہ نو ڈھاڑن دے انہاں غلط ثابت کیتا، یعنی انہاں دی تدبیراں نو ضائع کر دیتا اللہ رب العزت۔ اور اس تو بعد اگلی آیت وچ دسنے پین بھئی اساں کس طریقے نال انہاں دے پرندیاں دے ذریعے حملہ کیتا، وہ اگلی آیت وچ وضاحت ہوندی پئی ہے۔ وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ، اور اساں انہاں دے اُتے پرندیاں دے جھنڈ در جھنڈ بھیجے، یعنی وہ سمندر کی طرف پرندیاں دے جھنڈ آئے جنہاں دے چونچ وچ اور پنجیاں چ کنکریاں آئیاں، چھوٹی چنے دے مقدار دے برابر کنکریاں آئیاں۔ اور انہاں کی کیتا پرندیاں، وہ اللہ رب العزت اگلی آیت وچ خود ہی دسنے پین، بیان فرماتے پین، ترمیہم بحجارۃ من سجیل، ترمیہم بحجارۃ یعنی انہاں پرندیاں انہاں کنکریاں نو ماریا، انہاں ہاتھی آلیاں دے، من سجیل انہاں پرندیاں انہاں اس کنکریاں نو انہاں ماریا، اور اس کنکریاں دا کی اثر ثابت ہویا کہ وہ گولیاں آن لگیاں انہاں پرندیاں دی چونچوں جو جڑی نکلی ہوئی ہیں، پنجے چو جڑیاں اللہ رب العزت انہاں کنکریاں سٹیاں ہیاں، اسے اللہ رب العزت اتنی طاقت پائی کہ وہ ہاتھیاں سمیت جڑا وہ ہلاک ہو گئے۔ اور ہلاک کس طریقے نال ہوئے، کنج انہاں دا اشر ہویا، اگلی آیت وچ اللہ رب العزت دسنے پین بھئی انہاں دے فوجیاں دا انہاں دے ہاتھیاں دا کی اشر کر چھڑیا سا، فَجَعَلَهُمْ كَعَصْفٍ مَأْكُولٍ، پس اساں انہاں نو کھائے ہوئے بھوسا جن ہوندا نا بکھرے ہوا، جن جانور اپنا بھوسا کھا گنوں اس تو بعد بکھرے ہوا بھوسا جڑا ہوندا، اینج وہ ہاتھی اور انہاں دے فوج جڑی بکھری ہوئی ہوئی، ہر پہلے انہاں جتھے جتھے ویندے انہاں کو جڑی کنکری لگدی وہ ہاتھی بھی مار چھڑیندی، اور جڑے انہاں دے سوار ہے انہاں بھی مار چھڑیندی۔ امید کریں ہیں انشاءاللہ سبق سانو سمجھ آیا ہو سی، تے سانو دعاواں ہمیشہ یاد رکھو۔ ملنے ہیں دوئے سبق وچ، فی امان اللہ۔